جس طرح آپاں سنیا آستے 12 ربیع الاول شریف او رسول اللہ دی ولادت دا دن نے او بڑا معتبر دن نے آپاں آستے کئی نہیں مندے ان آستے نہ ہو سی آپاں آستے او معتبر دن نے اسی طرح آج دا دن 13 رجب المرجب جس دن حضرت علی المرتضیٰ دی ولادت شریف کعبے دے وچ ہوئی وہ آج دا دن نے آج دے دن آپ دا ظہور ہویا اس دنیا دے وچ شان علی دے والے دے نال میں 2 گلاں عرض کر کے پھر اجازت چاہ صاحب تھی بیٹھ جائیں حضور مولا علی مشکل کشا آپ سب آپ دی شان جاندے ہو ایتھے آستانیاں تے آون دا مقصد اہل بیت دی محبت تے ابو جی حضور ساری زندگی اپنے مریدین نو اہل بیت دی محبت تے شان اہل بیت سناندے رہے کہ لوگاں نو پتہ لگے اہل بیت دا مقام کی ہے اہل بیت دی شان کی ہے تے میں ایک واقعہ کہ حضور سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا آپ حضرت ابو بکر صدیق کو لوں اپنے والد ماجد کو لوں پوچھیا آپ فرمایا کہ ابا جان میں آپ نو تکیا ہے کہ جدو آپ محافلاں دے وچ بیٹھے ہوندے ہو مجلساں وچ بیٹھے ہوندے ہو تے آپ حضرت علی دا چہرہ تاک رہے ہوندے ہو تے آپ دا دھیان اور کسے پاسے نہیں جاندا صرف علی پاک دا چہرہ تکدے رہندے ہو ان دی وجہ کی ہے ہن یہ گلاں ہو رہی نے گھر دے وچ ماں تے والد دے بیٹی تے والد دے درمیان وچ گلاں ہو رہی نے تے پھر آپ ہی سارے زمانے نو دس چھڑیا تے لوگ آندے نے انہاں وچ اختلاف آن کہ حضرت ابو بکر فرمایا کہ بیٹی مینوں قسم ہے اس ذات دی جن دے قبضہ قدرت وچ میری ابو بکر دی جان ہے میں رسول اللہ نو خود فرماندے ہویا سنیا النظر الی وجہ علی عبادہ علی دا چہرہ تکنا بھی عبادت ہے تے میں تائیوں علی پاک دا چہرہ تکدا رہ جانا پھر ایک حدیث وہ بھی حضرت عائشہ نے روایت فرمائی آپ فرمایا کہ ایک شخص کوئی ایسا ہوئے جیڑا حضرت علی پاک کسی طرف جا رہے ہو من جو پچھو آ رہا ہوئے وہ آپ دا چہرہ تا نہیں تاک سکدا کیونکہ آپ دا رخ انور اس طرف ہے تے ان دے بارے حضرت عائشہ نے فرمایا کہ حضور نے فرمایا کہ جیڑا بندہ جدو علی پاک دا رخ کسی اور طرف ہوئے کہ کوئی پچھو آ رہا ہوئے تے آپ دا چہرہ نہ تاک سکے وہ آپ دی پشت مبارک تاک لوے وہ بھی عبادت ہے علی نو کوئی پچھو نہیں تاک لوے وہ بھی عبادت ہے تے پھر کسے سوال کیتا آپاں جے لوگاں آستے انہیں آکھیا کہ بی بی وہ جیسے بھی ہو سن جڑے نہ علی پاک دا چہرہ تاک سکسن نہ آپ نو پچھو تاک سکسن تے انہاں دا کی بن سی کیا وہ ذکر تے عبادت دے وچ شامل نہ ہو سن آپ انہاں بارے بھی حدیث فرمائی آپ فرمایا کہ میں رسول اللہ کو سنیا کہ جڑے لوگ علی دا زمانہ نہ پاسن تے ایتھے دولت شریف بہ کے علی دا ذکر کر رہے ہو سن انہاں بارے بھی حضور کو فرمایا ہے تو انہاں بارے یہ فرمایا ہے کہ ذکر علی عبادہ جڑا علی دا ذکر کر لے سی وہ بھی عبادت ہے شامل ہے علامہ اقبال صاحب تو کسے پوچھیا تے آپ نے شعر لکھے آپ فرمایا میں تو کچھ اور ہو گیا جب سے میں تو کچھ اور ہو گیا جب سے تیری محفل میں باریابی ہے آدمی کام کا نہیں رہتا عشق میں یہ بڑی خرابی ہے آدمی کام کا نہیں رہتا عشق میں یہ بڑی خرابی ہے تو کسے سوال کیتا ہو ساکے اقبال تیرا مذہب کی ہے تو ہر بندے تے تنقید کر رہے ہیں آپ فرمایا کہ پوچھتے کیا ہو مذہب اقبال پوچھتے کیا ہو مذہب اقبال یہ گناہگار بو ترابی ہے یہ گناہگار بو ترابی ہے کہ ایک واقعہ حضور مولا علی پاک دے علم دے حوالے دے نال کیونکہ رسول اللہ فرمایا آنا مدینہ العلم و علی بابوہا میں علم دا شہر ہاں تے علی اس دا دروازہ ہے آپ رسول اللہ دی ذات تو بعد اگر کسی سلونی دا دعویٰ کیتا ہی تو مولا کائنات دی ہستی آن بڑے بڑے صحابہ موجود سن لیکن کسی اے دعویٰ نہیں کیتا کہ جو مرضی ساڑھے کو پوچھ لو کچھ بھی کوئی سوال کر لوے
یہ ذات صرف مولا علی پاک دی سی تے ایک یہودی سی تے او حضور مولا علی پاک دے کول آیا انہیں پہلے آپ دے دوستاں کو پوچھے ان دے کول بھی کافی علم سی تے او سوال کیتا آپ دے بیلیاں سجنا کو اس آکھیا یار علم تا میرے کول بھی بڑا ہے تے سلونی دا دعویٰ علی بھی کردا ہے تے تسی دسو میرا علم زیادہ ہے کہ علی دا علم زیادہ ہے انہاں نالو خوشامتیاں انہاں کہا بالکل تیرا علم تا بڑا میاں بات دے علی دا علم تیرے سامنے کی ہے او چاچو ہو کے او علی پاک دی خدمت چاہ گیا کوفے دے ویچ آ مسجد دے ویچ خطاب کر رہے ہیں ممبر تے تشریف فرمانے تو بیلی آیا تو بڑا جمع غفیر ہے تو پیچھے کھڑا ہو گیا مولا کائنات آپ ممبر تے تشریف فرمانے تے آپ اشارہ کر کے انہوں بلایا کہ بیلیہ تو اگے آ جا قریب آیا فرمایا تے جگہ چھاڑ دے وہ پول بہ گیا آپ فرمایا میاں کوئی سوال پوچھن آئے ہیں اس آکھیا جی پوچھن آئے آپ فرمایا حکم کر اس آکھیا جی میں پوچھنا چاہنا تو اڈا علم زیادہ ہے کہ میرا علم زیادہ ہے آپ فرمایا کہ بیلیہ میں یہ سوال تیرے تو کرنا تو دس اس آکھیا جی میرا زیادہ ہے آپ آکھیا چلو میں مڑ تیرے تو کچھ پوچھ لینا اس آکھیا جی پوچھو آپ انج ہاتھ بلند کیتا ہوا دے ویچ تے انج مٹھی بند کر لئی تے بند کر کے ان دے گے رکھ دیتی فرمایا دس میری مٹھی اچ کی ہے وہ آپ دے کول موجود لوگ پریشان کہ نہ آپ نے ہوا دے ویچ مٹھی بند کیتی تے پوچھ دے پہن کی ہے مٹھی دے ویچ وہ بیلی سر جھکا لیا وہ کافی دیر سوچدا رہا بعد جو سر چوک کے آکھیا کہ علی 300 میل دور ایک پہاڑ تے کبوتری نے آنڈا دیتا ہے علی تو یوں چاہیا ہے کبوتری دا آنڈا آپ ہاتھ کھولیا تے واقعی کبوتری دا آنڈا آپ انہوں شاباشی دیتی وہ بڑا خوش ہویا کہ واقعی ان علی آگ سی کہ ہاں میاں تو علم میں ود گئے ہیں وہ خوش ہویا تے آپ آکھیا بیلیہ شاباش لیکن یہ علی دے نال آپ دا علم رلانا ہی تے تیرا علی تو علم تاں ود سی کہ جتو علی نے چکی ہے تے رکھ کے لکھا جتو علی نے چکی ہے تے رکھ کے لکھا بلو قدمہ لا گیا اس آخر حضور اتنی طاقتہ نہیں دیجیاں سان اللہ پاک آپ سارے انہوں منن اللہ پاک آپ سارے انہوں منن دی توفیق عطا فرمائے تے صحابہ دے دردی بھی غلامی عطا فرمائے اہل بیت دے دردی بھی غلامی عطا فرمائے اسی جدو آج کل فتنے سر اٹھا رہے ہیں کوئی حضرت ابو بکر دی شان بیان کر کے حضرت علی دے بارے برا بلا کہہ رہے ہیں کوئی حضرت علی دی شان بیان کر کے حضرت ابو بکر نو برا کہہ رہے ہیں لیکن نہیں تمام مریدین محبین آستے ساڑھا میسیج ہے آستانے اللہ کہ افضلیت دے اسی انکاری نہیں آئے کہ صحابہ دے ویچ کون افضل ہے تے کون نہیں ہے اس گل نو اسی تسلیم کرنے ہاں لیکن جدو لوگ آندے نے کہ ابو بکر صدیق افضل ہیں تے مولا علی گھٹ ہیں تے او علی پاک دی شان گھٹا رہے ہیں جڑے آندے نے علی پاک افضل ہیں تے فاروق اعظم حضرت ابو بکر افضل نہیں ہو مولا حضرت ابو بکر دی شان گھٹا رہے ہیں او تے میں اپنی ناقص دی سوچ دے نال کہنا میں آنا بیلیو ساڑھا کام ہے مننا تے آپائیں مننا اسی تائیں کملے سننی اسی تا اس مٹی دا بھی احترام کرنا ہے جی دی نسبت مصطفیٰ نال ہو گئی ساڑھا کام ہے مننا تے جی اسی آکھیے ابو بکر پاک افضل ہیں تے ساڑھی حیثیت ہے اسی علی پاک دی شان گھٹائیے تے اسی آکھی علی پاک افضل ہیں تے ساڑھی حیثیت ہے کہ اسی آکھی ابو بکر پاک گھٹ ہیں تے ساڑھا کام ہے مننا تے ساڑھے آتے ہر صحابی افضل ہے اسی نہیں آکھنا کہ فلانا افضل ہے تے فلانا افضل نہیں ہے اللہ پاک منن دی توفیق عطا فرمائے تے منن آلیاں چوئی رکھے تے حشر آلے دن بھی منن آلیاں چوئی اٹھا گئے وآخرت دعوان الحمدللہ رب العالمین ان دعائے خیر ایک دفعہ الحمد شریف تین دفعہ کل شریف اول آخر درود پاک پڑھ کے میرے مل کر دے آمین بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی اللہ سیدنا و مولانا محمد مطرتہی بیعد کل اکمال ملک یا رب العالمین جو کلام پاک پڑھے گیا اس کا ثواب جو سنساریاں رل کے نماز جمعہ ادا کی تھی اس کا ثواب یا اللہ پاک تیری پاک بارگاہ دے وچ پیش کرنے ہیں قبول و منظور فرما
اس کلام پاک دا ثواب، جو درود و سلام پڑھیا گیا اس دا ثواب، یا اللہ پاک جو محفل پاک سجائی اس دا ثواب، ذکر علی سجا کے اسی عبادت کرتے رہے ہیں اس دا ثواب، یا اللہ پاک رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے وچ تحفتاً ہدیتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ یا اللہ پاک کلام پاک دا ثواب حضور غوث اعظم سرکار دی پاک بارگاہ دے وچ تحفتاً ہدیتاً نذرانتاً عقیدتاً پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ آپ دے طفیل تمام اولیاء صالحین صدیقین شہداواں دیاں بارگاہ وچ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ خصوصاً بالخصوص حضور سید شبیر احمد شاہ صاحب، غریب نواز سید محمد منیر احمد شاہ صاحب، حضور حاجی پیر صاحب، سید مشتاق احمد شاہ صاحب دی بارگاہ پیش کرنے ہیں، قبول و منظور فرما۔ حاضرین مجلس دے وچوں جو قریبی چھوٹے بڑے وفات پا گئے انہاں دیاں روحاں نوں صالح ثواب کرنے ہیں، قبول و منظور فرما۔ آستانہ عالیہ خواجہ دائم الحضوری تے آستانہ عالیہ دولت شریف دے نال وابستگان جتنے بھی مریدین محبین عقیدت مند اس دنیا فانی تو وفات پا گئے انہاں دیاں روحاں نوں صالح ثواب کرنے ہیں، قبول و منظور فرما۔ یا اللہ پاک اپنے حبیب دے صدقے دے نال اج ساڈا ساریاں دا ایتھے آنا قبول و منظور فرما۔ یا اللہ پاک ساریاں دا رل بہنا تے حضور دا ذکر خیر کرنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرما۔ یا اللہ پاک اپنے حبیب دے صدقے جو دوست احباب جتھوں جتھوں تشریف لے کے آئے نے تیری بارگاہ دے وچ حاضری لماون آئے، یا اللہ پاک سب دی حاضری قبول و منظور فرما۔ یا اللہ پاک جو پریشان حال نے انہاں دیاں پریشانیاں نوں دور فرما، بے روزگاراں نوں روزگار عطا فرما، بے رزقیاں نوں رزق عطا فرما، خصوصاً پاکستان دے حال تے رحم فرما، پاکستان دے وچ نظام مصطفیٰ یا اللہ نصیب فرما سن، اپنے حبیب دا صدقہ خیر کر دے، سب تے فضل فرما، جو بے اولاد ہیں خصوصاً زندگیاں لی اولاد عطا فرما، سارے انو یا اللہ پاک ایمان دی سلامتی عطا فرما، ایمان دی سلامتی عطا فرما، صحت تندرستیاں عطا فرما، تمام بیبیاں بہناں بیٹھیاں نے جو انہ دیاں نیک آسا مرادہ نے سب پوریاں فرما۔ یا اللہ پاک ساڑھے سارے تے اپنا فضل نازل فرما، جو غلطیاں کتاماں زندگی دے وچ ہو گئیاں یا اللہ پاک انہاں تو درگزر فرما، اگاں یا اللہ سانو نیکی دی راہ تے چلن دی توفیق عطا فرما، نیک راہ تے چلن دی توفیق عطا فرما، رسول اللہ دے نال محبت کرنا نصیب فرما۔ یا اللہ پاک سانو دنیا دے وچ بھی حشر دے وچ بھی انہاں لوگاں نال رکھی جنہاں رسول اللہ نال نسبت اختیار فرمائی، جنہاں حضور نال محبت پیار تے فرمائی، اپنے حبیب دا صدقہ سب تے فضل فرما، خصوصاً یا اللہ پاک ساڈا بہت پیارا مرید ریاض انہوں صحت تندرستیاں عطا فرماؤ، انہاں دے بیٹیاں دیاں خوشیاں نے یا اللہ پاک انہاں نوں نصیب فرما، بچیاں دے نیک نصیب ہون ساریاں دے خیر و برکت عطا فرما۔ آپ صاحب نو ازدواجی زندگی دے وچ یا اللہ پاک منسلک ہوئے نے انہاں نوں خوشیاں عطا فرمائیں، انہاں تے اپنا فضل نازل فرمائیں، شریعت مصطفیٰ تے عمل کرنا نصیب فرما، سب تے اپنا فضل فرما، خصوصاً یا اللہ پاک اس قابل بنا جدو مریے رسول اللہ دا دیدار نصیب فرمائیں، قبر تے حشر اچ کملی والے آقا دی شفاعت نصیب فرما، اول خیر آخر خیر ظاہر خیر باطن خیر، خدایا بحق بنی فاطمہ کہ برقول ایمہ کنی خاتمہ، اگر دعوتاً رد کنی ور قبول، منو دست دامان آل رسول، منو دست دامان آل رسول، یا صدیق یا عمر یا عثمان یا حیدر، دفاع کن رنجو غم از یا شبیر و یا شبر، اور پڑا ہوں در پہ تیرے مثل کاہ یا زہرا، پڑا ہوں در پہ تیرے مثل کاہ یا زہرا، ملے فقیر کو خیرات جاہ یا زہرا، ہے مرتضیٰ تیرے شوہر تو مصطفیٰ بابا، زہی یہ اوجو شرف عز و جاہ یا زہرا، نہ پھر آج ہمیں اپنے در سے تو خالی، نہ پھر آج ہمیں اپنے در سے تو خالی، نہ پھر آج ہمیں اپنے در سے تو خالی، کہ تیرے بابا ہیں شاہوں کے شاہ یا زہرا، اور بروز حشر نہ پرسا ہو جب کوئی اس کا، بروز حشر نہ پرسا ہو جب کوئی اس کا، ملے نصیر کو تیری پناہ یا زہرا، گناہگارم سیاہکارم شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خارم شفاعت یا رسول اللہ، تیری امداد نبیانو صدیقاں غوثاں ولیانو، بوہے تے آن کھلیانو شفاعت یا رسول اللہ، کسوری راہ حضوری کن دوائے درد دوری کن، دلم تاریک نوری کن شفاعت یا رسول اللہ، صلی اللہ تعالیٰ آخر خلقی محمد والی صحیح